ایک جملہ امام نے فرمایا، میں ادھا ترجمہ ان کریں درانا، فرمایا آکھاون دے لائق نہیں جڑی میرے باب حسین دے غم میں نہ رو۔ کائنات دیاں بستیاں اجڑیاں، کائنات دے گھر اجڑے، ہر اجڑا وصف ہے، نہیں بسا تا بطول دا ویڑا۔ انج لٹ ہے نا نانے دی امت، دعا مانگ شالا پردے بیٹھی ہوئی ہستی جلدی تشریف لے آوے، وسے ویڑا سادات دا۔ دو دفعہ لتھیاں بھیرا دی مقتلے، 11 محرم 20 سفر، فرق بڑے جدہ 11 نو آئیے ہاتھ پسے گردن آن، جدہ 11 نو آئیے بھیرا ٹکڑے تقسیم آپ۔ جملہ درانا خدا تنو لے جائے کربلا، شالا اس ویلے تک موت نہ آوے جب تک فرزند زہرا دی زیارت نہ کرے۔ آج کائنات تو اپرا وسطف ہے بدول دا زخمی بچڑا، کربلا وجویخ جنت دا ماحول، جنت دا ٹکڑا، سردار جنت دا روزہ، لیکن حکم ہے نا باب الراس سراندی آلے پاسے ہوں توڑے کو پوچھتا جدہ بہن میں لینا یس ٹکڑے تقسیم آپ پتہ نہ لگدا سراندی کیڑے پاسے جدہ 11 نوہ لتھیے نا بھیرا ٹکڑے تقسیم ہاتھ دے بھیرا دے قاتل ہس دے کھڑے ہیں پوچھتی کھڑی آئی انت الحسین مدینے آلہ حسین تو دو جی دفعہ بھیرا دی مقتلے 20 سفر انہیں میرے بھائی پہ پڑھ دیں جڑے جملے ہو چھوڑ گئے میں وہ مکمل چکرہ 8 سفر قافلہ شامی چٹر رہے 20 سفر چہلم منائے کربلا جڑے کربلا دے زوار بیٹھے گواہی دے سر میں گناہگار رکھا نہ لٹھے جڑا بندہ پہلی دفعہ کربلا ہوئے لے نا ہوائی سفر ہوئے بساں دے ہوئے پیدل ہوئے پہلی دفعہ بنجانا لے زوار سالار دے سنگتیاں گلو پچھتے ودے ہوئے حالے چوکھا پاندے کربلا سکھ دے ودے ہوئے سی مظلوم دا روزہ دیسا پتران دی پرچامنی جدہ دو سکدہ بدوں نہیں جدہ بہن مل لینا یس ایک بزرگ مسیب خان دے جملے دل مندے شام تو لے کے کربلا ہی جو 12 دن دا سفر ہے پوچھ دی دائی اسی آئے سجاد حالے کربلا چوکھا بند می سفر دی سوائی جدہ کربلا کربلا دے بندے دے اکل مار کے بھیا دیئے سجار میں نو لگ دے کربلا آ گئی یہ بھوپی اماں قید دیئے اطلاع ایسے لاکے دے غیرت بندو رو کے بھیا دیئے سجاد اطلاع کہنے نیتی میں نو بھرا دے خون دی خوشبو میرا دے دل نازل خونے میں نو لگ دے میرے حسین دی کربلا آ گئی یہ پھوپی اماں آ گئی کربلا میں ترائے جملے آدھرانا تھکی ہوئی شام دے سفر مکی ہوئی بازارات دربارات سادات مجمع تشریف فرمائے غیرت حیات جملے 54 سال دی زخمی تے ضعیفہ دی کربلا دی خاک شفاعت جھڑ کے بیا دیئے سجاد میں نو شام دے پد مقاوے بی بی آدھیے سجاد
کے ٹری چند قدم سفر کی رو کے کھڑا دے اما ایو ہی مظلوم بھرا دی قبر جھڑ پئی پھر ایک جملہ پیادا کربلا دے لوار گواہی دے سے جدا کربلا پہنچن بے وسوں کے دوڑ پہنچ جیڑے تھکے ہوئے لوار مظلوم دی قبر تے جھڑ پہنچ سینے نال لڑی لا کے آدن ساڑا سلام ہوئے میں آدھا تو 1400 سال بار کربلا دیا گلی ہے جو بجدہ ودا میں جدا میڑ ملے رہی ہے میرا دی قبر تے جھڑ پئی ہے سینے نال لاکھ بیٹھیا دیئے لاکھ شکر ہے کائے قبر آتا بڑا نبی دا بڑھنا صحابی مدینے سنے بدرود گلشن تے لٹ پے زوارانو نالا کے کربلا مظلوم دی قبر تے نہیں آیا سدھا فرات دے کنار آدھا غسن زیارت پہ کر دیا کربلا دے بندے دوین بلا گئے شبیر جاگ بیڑ ملے لائی کوئی ایڈا دردہ غسن زیارت بھول گئے ساتھی دعا دے میرا بازو پکڑ مجھو مظلوم دی قبر تے بھوجا جدا مظلوم دی قبر تے آئے جابر تو پہلے بھرا دی قبر تے آئی بیٹھی آیا جدا مدت بعد سجر ملے سجرہ دو دکھی آنا ہوئے میرا کربلا تو شام شام تو کربلا سید سجان نو جیڑا پہلا سجر ملے او دانا جابر